اللہ واللے اللہ واللے اللہ واللے لوکاں نو بلاندے رہاں گے اللہ واللے لوکاں نو بلاندے رہاں گے توحید دی ہاں توحید سناندے رہاں گے جنو اللہ کی توحید نال پیارے او سبحان اللہ کوے باقیوں کچھ نہیں کہندا میرا عقیدہ میری جماعت علماء کرام دا عقیدہ محبت دا پیغام لے کے آیا توجہ دے نال سماعت فرمان دے جانا اللہ واللے اللہ واللے اللہ واللے اللہ واللے لوکاں نو بلاندے رہاں گے اللہ واللے لوکاں نو بلاندے رہاں گے توحید دی ہاں توحید سنا دے رہاں گے اللہ کلا مشکلہ آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ اللہ کلا مشکلہ آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ پیغام سارے جگ نو سنام دے رہاں گے پیغام سارے جگ نو سنام دے رہاں گے اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے محمد دی ہاں حدیث سنام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے عبادت کلے رب دی طریقہ نبی دا استوائے حسنہ سلیقہ نبی دا استوائے حسنہ سلیقہ نبی دا غیر شر کمتوں ہٹان دے رہاں گے غیر شر کمتوں ہٹان دے رہاں گے محمدی ہاں حدیث سنام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں مرید کی تیرے نوالے کتاب و سنت دیا پروانے فضیلت الشیخ حضرت علامہ عبدالمنان راسخ صاحب حفظہ اللہ تعالیٰ دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں لیکن اگر بیدار ہوں سارے قوموں تے گج کے قوموں سبحان اللہ اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے کولو اپنے دین بنانا منائے دین وچ پنچرا ملانا منائے دین وچ پنچرا ملانا منائے حکم اے حضور دا حکم اے قرآن دا اپنان دے ہاں اپنان دے رہاں گے محمدی ہاں حدیث سنام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے دو عیداں امت نو حضور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں منائیاں جیوے آقا نے منام دے رہاں گے منائیاں جیوے آقا نے منام دے رہاں گے اللہ واللے لوکاں نو بلام دے رہاں گے توحید دی ہاں توحید سنام دے رہاں گے
محمدیہ حدیث سنام دے روانگے پھر میں کیوں نہ کہہ جاواں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند اشعار پیش کر کی اجازت چاہواں گا بڑی محبت دینا سماعت فرمان دے جانا روایت کرندہ ہے جابر سغارا بیدار ہو جو بیدار ہو جو حضرت مولانا شیخ عبد المنان رزق صاحب دا خطاب سنوا سے تیار ہو جو پدیشی گھنگا پوے نہ بولے تے جنو اللہ رب العالمین نے زبان دیتی ہے اپنے پیر دی شان سن کے محبت دینال پیار دینال ذوق دینال شوق دینال ادب دینال ایمانی قوت دینال ایمانی جرت دینال بلند آواز دینا سبحان اللہ کہنا پوے گا پھر میں کیوں نہ کہہ جاواں روایت کرندہ ہے جابر سغارا روایت کرندہ ہے جابر سغارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم روایت کرندہ ہے جابر سغارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو چودھویں سی تے کوئی ستارہ میں دوانو بیکھا دوبارہ دوبارہ میں دوانو بیکھا دوبارہ دوبارہ قسم خدا دی چن مدحمد سے آیا محمد دا چہرہ سونا نظری آیا محمد دا چہرہ سونا نظری آیا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا پھر میں کیوں نہ کہہ جاواں مسلمانوں نبی پاک دے غلاموں جنوں سرکار نال پیارے آقا دی نات نال پیارے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال جن آمنہ دے لال نو اپنا مرشد منیا امام منیا پھر میں کیوں نہ کہہ جاواں ساڈا نبی سانو ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دا ذرا کھول کے گمو سبحان اللہ ساڈا پیر سانو ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دا سونے مدنی بینا سونے آقا بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جان دا حدیثہ سونے نبی دیا راجے راج پڑھانگا حدیثہ سونے نبی دیا راجے راج پڑھانگا توحید تے جیوانگا توحید لئی میں مرانگا توحید تو سنت بینا ایک پل نہیں گزارا تے جنوں سارا جگ جان دا اور ختم نبوت دا تاج سجایا ہے ختم نبوت دا تاج سجایا ہے تحفہ نماز باقا مال لے کے آیا ہے فلکان دا پرونا بنیا فلکان دا پرونا بنیا نبیان دا لاڑا تے جنوں سارا جگ جان دا تے جنوں سارا جگ جان دا آخری جملہ تے میرا سلام بڑی توجہ دینا سماعت فرمان دے جانا مومناتے اللہ دا بڑا احسان مومناتے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو رب دے قرآن وچ آیا ہے
مومناتے اللہ نے احسان فرمایا ہے کولوں نہیں میں کہندا رب دا قرآن جے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مومناتے اللہ دا بڑا احسان کولوں نہیں میں کہندا رب دا قرآن جے اللہ پاک دا احسان بڑا پارا تے جنوں سارا جگ جاندا ربانی اتے اللہ دا بڑا احسان کیونکہ دن راتی پڑھ نبی جی دا شان دن راتی پڑھدا حدیث تے قرآن جے قرآن و حدیث بینا توحید و سنت بینا ایک پل نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانو ساڈا پیر سانو سب نالوں پیارا تے سونا ساڈا رب جاندا